پاکستان بچیا ہے اللہ دے فضل دے نال، نالے پاک فوج دی جرت و بہادری دے نال اج بھارت والے اج اسرائیلی یہودی ساری ماواں دی عزت کے خلاف نہیں بول سکتے۔ وجہ کی ہے ساڈے کول ایٹمی پاور موجود ہے، چلان والی فوج موجود ہے۔ میں کیا جیڑی مرضیہ جماعت چلا جا لیکن اپنے فوج دے خلاف نہ جا، فوجی ادارے دے خلاف نہ جا، اپنی فوج دے نعرے ماردا رویا کر، ان کی وجہ تو تیرا پاکستان بھی محفوظ ہے۔ فوج دے خلاف بکواس کرن والیاں نو منہ توڑ جواب دینا ہر مسلمان دا کام ہے۔ فرمایا جا جندے نال اختلاف رکھنے رکھ لے، لیکن جنہ جواناں نے جانا دے کے اے پاکستان دیاں سرحداں دی حفاظت کر رہے نے، اسی کل بھی انہاں دے نال، اج بھی انہاں دے نال۔